الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإنك لعلى خلق عظيم آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وسلم عليك وعلى آلك وصحابك يا محبوب رب العالمين الصلاة والسلام بابا دے پر والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وسلم عليك وعلى آلك وصحابك يا محبوب رب العالمين در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی آقا در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی آقا بر دو میرا بھی جام بڑی دیر ہو گئی آقا بر دو میرا بھی جام بڑی دیر میرے کہے پڑھو آقا بر دو میرا بھی جام بڑی دیر ہو گئی در پہ کھڑا غلام بڑی دیر گئی آقا بر دو میرا بھی جام بڑی دیر جڑے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نال محبت کر دینے جنہاں دا ذہن ہے کہ اسی سرکار دے درد فقیراں او تے پڑھن گے تے جڑے اپنے آپ نوں نہیں سمجھ دو پنے شک خاموش رہو سرکار دی نعت نعت پڑھن لگے ہچکچاہٹ محسوس نہیں کرنی چاہی دی مل کے سرکار دے درد دا سوالی بن کے اپنے آپ نوں سرکار دی بارگاہ وچ پیش کرو در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی
قبر تو میرا بھی جام بڑی دیر گئی یا قبر دو میرا بھی جام بڑی دیر پی پی کے ٹر گئے نے میں خار سا کیا پی پی کے ٹر گئے نے میں خار سا کیا قبر دو میرا بھی جام بڑی دے آ قبر دو میرا بھی جام بڑی دیر ہو چہرے تو زلفاں کھول دے غم خار سونے آ چہرے تو زلفاں کھول دے غم خار سونے آ لمبی غماں دی شام بڑی دیر ہو گئی یا لمبی غماں دی شام بڑی دیر ہو گئی یا قبر دو میرا بھی جام بڑی اور دو مٹھڑے مٹھڑے بول ذرا بول سونے آ دو مٹھڑے مٹھڑے بول ذرا بول سونے آ سنیا تیرا کلام بڑی دے سنیا تیرا کلام بڑی دیر ہو گئی سنیا تیرا کلام بڑی ہن تے آقا سب نو مدینے لو بلا ہن تے آقا سب نو مدینے لو بلا آیا نہ ہمرا نام بڑی دیر ہو گئی آقا آیا نہ ہمرا نام بڑی دیر ہو گئی آیا نہ ہمرا نام بڑی دیر اور چھوٹی جیار زوئے حافظ غلام دی چھوٹی جیار زوئے حافظ غلام دی آقا سن لو میرا سلام بڑی دیر ہو گئی آقا سن لو میرا سلام بڑی دیر ہو گئی آقا بر دو میرا بھی جام بڑی دیر اللہ رب العزت دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسراز دولا باعث ارض و سما والیے عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جان کائنات بلکہ جان جہان کائنات حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام علماء کرام سنا خنانے شیر لسان واجب القدر پیر طریقت راہبر شریعت جناب پیر سید کرامت حسین شاہ صاحب مدظ اللہ العالی آستانہ عالیہ کنگرا شریف اور خصوصاً اس مسجد دے امام و خطیب حضرت علامہ مولانا قاری غلام سرور صاحب مدد اللہ العالی اور دیگر نوجوانان جنہوں نے اس محفل پاک دا انعقاد کیتا ہے
اور نہایت ذی وقار بزرگ و عزیز دوستو، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آج دی نورانی محفل پاک بسلسلہ ذکر اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر ہے، جس دے اندر مینوں تے تانوں حاضری دا شرف حاصل ہو رہا ہے۔ بڑے مقدرہ والے ہو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر دی محفل وچ آئے ہو۔ رب کائنات سب دا آنا اپنی بارگاہ قبول فرمائے، اور بانیاں نے محفل دا اس محفل پاک نو کرانا اپنی بارگاہ قدس وچ منظور فرمائے۔ حضرات دی وقار، قرآن مجید فرقان حمید دی مشہور آیا کریمہ تواڈے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ رب کائنات نے ارشاد فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، بے شک اے محبوب اساں تانوں بلند اخلاق دا مالک بنایا۔ اخلاق دے بلند مقام تے اساں تانوں فائز کیتا ہے۔ حضرات دی وقار، عام فام بندے پنجابی وچ اگر ادا ترجمہ کرن تے او ترجمہ انج بنے گا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، بے شک محبوب تیری بولی بڑی مٹھی ہے۔ حضرات دی وقار، رب کائنات نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم جتھے بڑے بڑے معجزات تے کمالات عطا فرمائے، بلکہ سر دے والاں دی چوٹی تو لے کے قدمہ پاکاں تک جس محبوب نو سر صاف قدم رب نے معجزہ بنا کے کھلیا ہے۔ رب کائنات نے سب کو بڑی خوبی مصطفیٰ نو یہ بھی عطا فرمائی کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم اخلاق دے بلند مقام تے فائز سن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو رب کائنات نے ایسی زبان عطا فرمائی، ایسا مٹھا پن عطا فرمایا جیڑا میرے مصطفیٰ دی گل سن لیندا سی مصطفیٰ دا دیوانہ بن جاتا سی۔ اور میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے سارا دین جنگ و جدال نال نہیں پھیلایا، سارا دین کفار دے نال جنگا کر کے نہیں پھیلایا، بلکہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے لوکاں دے دلاں وچ اپنی محبت نو اجاگر فرمایا۔ پیار دیاں گلاں، مٹھیاں گلاں، دین دیاں پیاریاں گلاں نال میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے انہاں لوکاں دے دلاں وچ اسلام دی شمع نو روشن فرمایا جڑے باپ دادے تو بتاں دی پوجا کرن والے، جنہاں دے متعلق کدی کسے نہیں سوچیا اے سیدھے راہ تے آ سکدن، پر اے میرے مصطفیٰ نو رب کائنات نے ایسی لہن عطا فرمائی او جدوں وی بول دے سن نور دے موتی رول دے سن۔ حضرات دی وقار، توجہ فرماؤ، سیدہ طیبہ طاہرہ محققہ محدثہ مفسرہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، آپ دیکھو کسے نے سوال کیتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے میں تو اڈا کی خیال ہے؟ سیدہ عائشہ صدیقہ میری تے تیری امی جان، مومنہ دی ماں، میرے آقا دی حرم پاک۔ سیدہ عائشہ فرماتی ہیں قرآن نہیں پڑھیا؟ سوال کرنے والا سوال کردا ہے سیدہ آقا دے بارے میں تہاڈا کی خیال ہے؟ آپ فرماندیا قرآن نہیں پڑھیا؟ آندا قرآن تے پڑھیا ہے۔ فرمایا جے قرآن پڑھیا ہوندا تینوں پتہ لگ جاندا کان خلق القرآن، او سن لے سارے دا
سارا قرآن میرے مصطفیٰ دا خلق ہے، سارا قرآن میرے نبی دا، سارا قرآن میرے نبی دا، اچھی بولو سارا قرآن میرے نبی دا، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، رب کائنات نے ایسا اخلاق عطا فرمایا پاوے کوئی اپنے تے پاوے کوئی بیگانے، جیڑا مصطفیٰ دی بولی سندا مصطفیٰ دا دیوانہ بڑھ جاندا۔ حضرات دی وقار توجہ کرو، میرے مصطفیٰ دا اخلاق، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اسلام دی تبلیغ فرمانے واسطے سفر فرمائے، وجہ ہے دین دی تبلیغ کرنے واسطے سفر فرمائے، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام تبلیغ کرنے واسطے طائف دی بستی وچ گئے، میرے آقا علیہ السلام نے دین دا پرچار کرنے واسطے لوکاں نوں بلایا، سارے کافر اکٹھے ہو گئے، میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جنہ بتاں دی تسی پوجا کردے ہو اپنے ہاتھ دے بنا کے انہاں دی عبادت کردے ہو، کوئی عقل مند بندہ اس طرح کردا نہیں کہ جس چیز نو ہتھاں نال بنایا جائے پھر او نہیں متھا ٹیکیا جائے، ایک اللہ دی عبادت کرو، اس اللہ دی عبادت کرو جن نے تانوں پیدا کیتا ہے، جن نے مینوں پیدا کیتا ہے، جن نے اس جہان نو پیدا کیتا ہے، اس رب دی عبادت کرو، رب کائنات نے مینوں اپنا رسول بنا کے کلیا ہے، او دی عبادت کرو تے میری اتباع کرو۔ حضرات دی وقار توجہ کرو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کافرو اے جناب والا ہتھاں دے بنائے ہوئے بت تانوں کچھ نہیں دے سکدے، نہ تواڈے نفع نقصان دے مالک ہو سکدے، او اللہ دی عبادت کرو جنے کائنات نو پیدا فرمایا، جنے مینوں پیدا فرمایا، جنے تانوں پیدا فرمایا، جنے کائنات ارضی پیدا فرمائے لے، اس اللہ دی عبادت کرو، کلمہ پڑھو مسلمان ہو جاؤ، میرے آقا علیہ السلام نے فرمایا پڑھو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ من اشہد ان محمد عبدہ ورسول، جدو میرے آقا دی زبان تے کلمے دے لفظ آئے پتھر مارے، میرے آقا علیہ الصلوۃ والسلام اگے اگے تے لوگ پتھر مار دے جاندے، میرے آقا علیہ السلام دا جسم مبارک لہو لوان ہو گیا، میرے آقا دیاں پٹلیاں وچوں خون نکلدا جاندا ہے، جتھے جتھے اللہ دے محبوب دے قدم لگدے نے او جگہ خون نال لتھ پتھ ہو جاندی ہے۔ حضرات دی وقار توجہ کرو، رب کائنات دی نگاہ قدرت مشاہدہ فرما رہی ہے، رب کائنات نے فرمایا فرشتیو رب حکم ہوئے فرمایا جاؤ میرے نبی دی بارگاہ وچ جا کے کہو سونیا رب پیا فرماندا ہے اگر حکم دیویں اے بستی والیاں نوں ملیا میٹ کر دئیے، انہاں تے پہاڑ گرا دئیے، انہاں دے پہاڑ آپس وچ مل کے بستی دا نام و نشان مٹا دئیے، اے سونیا اگر توں آکھے انہاں دا نام و نشان مٹا دئیے، اے تیرے تے ظلم کرن والے نے، تیرے تے جبر کرن والے نے، تینوں تکلیفاں دین والے نے، اے رب فرماندا سونیا تیری تکلیف اسی برداشت نہیں کر سکدے، تو کہہ تے اساں کر دینا، میرے آقا علیہ السلام دی بارگاہ فرشتے آ گئے عرض کرنے سونیا رب دا پیغام اے، تے کائنات فرماندا سونیا انہاں لوکاں دے متعلق ہے جڑے تیرے تے ظلم کردے نے، اے تینوں پتھر مار دے نے، لو لوہان کر دے نے، انہاں والوں دس دے جے پہاڑ میل کے ملیا میٹ کر دئیے، انہاں نوں تہس نہس کر دئیے، انہاں دا ککھ نہ رہن دئیے۔ حضرات دی وقار فرشتے بولے عرض کردے سونیا تیرے جسم چ نکلدا ہویا خون اسی نہیں ویکھ سکدے، اسی برداشت نہیں کر سکدے، اگر حکم دیویں بستی نوں ملیا میٹ کر دئیے۔ میرے آقا علیہ السلام دی اکھاں وچ ہنجو آ گئے، میرے آقا رو کے فرمایا فرشتیو میرے جسم وچوں خون نکلدا پیا اے، تسی خون ویکھ کے برداشت نہیں کر سکدے، او میرے ول ویکھو زخم کھا کے برداشت پیا کرنا۔
ਤੁਸੀਂ ਖੂਨ ਨਿਕਲਦਾ ਵੇਖ ਕੇ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰਦੇ ਹੋ, ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖੋ ਜਿਸਮ ਵਿੱਚੋਂ ਖੂਨ ਨਿਕਲਦਾ, ਜਿਸਮ ਵਿੱਚ ਤਕਲੀਫਾਂ ਲੈ ਕੇ ਮਾਰਾਂ ਖਾ ਕੇ ਬਰਦਾਸ਼ਤ ਪਿਆ ਕਰਨਾ, ਇਹ ਮੈਂ ਬਰਦਾਸ਼ਤ ਪਿਆ ਕਰਨਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਬਾਰਗਹ ਫਰਿਸ਼ਤੇ ਅਰਦ ਕਰਦੇ, ਰੱਬ ਪਿਆ ਫਰਮਾਉਂਦਾ ਇਹ ਹੁਕਮ ਦੇਵੇ ਤੇ ਬਸਤੀ ਮਿਲੀਆ ਮੇਟ ਕਰ ਦਈਏ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਅਬਦੁੱਲਾ ਵਾਲੇ ਹੱਥ ਉਠਾਏ, ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਬਾਰਗਹ ਚ ਦੁਆ ਕੀਤੀ, ਮੌਲਾ ਇਹ ਮੇਰੀ ਮੈਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਸਕੇ, ਇਹ ਮੈਨੂੰ ਜਾਣਦੇ ਨਹੀਂ ਮੌਲਾ, ਅੱਲਾਹੁਮਾ ਹਦੇ ਕੌਮੀ, ਅੱਲਾ ਇਸ ਕੌਮ ਨੂੰ ਹਦਾਇਤ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ, ਅੱਲਾ ਇਸ ਕੌਮ ਨੂੰ ਹਦਾਇਤ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ। ਉਹ ਫਰਿਸ਼ਤਿਓ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਮੈਨੂੰ ਰਹਿਮਤ ਬਣਾਇਆ ਏ, ਜ਼ਹਿਮਤ ਨਹੀਂ ਬਣਾਇਆ, ਰਹਿਮਤ ਬਣਾ ਕੇ ਟੋਰਿਆ, ਸਹਿਮਤ ਬਣਾ ਕੇ ਨਹੀਂ ਟੋਰਿਆ। ਮੇਰੇ ਆਕਾ ਦੁਆ ਫਰਮਾਈਏ, ਅੱਲਾਹੁਮਾ ਦੇ ਕੌਮੀ, ਅੱਲਾਹ ਇਸ ਕੌਮ ਨੂੰ ਹਦਾਇਤ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ, ਮੌਲਾ ਇਸ ਕੌਮ ਨੂੰ ਹਦਾਇਤ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ। ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਦੁਆ ਸਮਾਤ ਫਰਮਾਓ, ਅੱਲਾਹੁਮਾ ਦੇ ਕੌਮੀ, ਅੱਲਾਹ ਇਸ ਕੌਮ ਨੂੰ ਹਦਾਇਤ ਦੇ, ਇਹ ਮੈਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਸਕੇ ਪਰ ਮੈਂ ਜਾਣਦਾ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਆਉਣ ਵਾਲੀਆਂ ਨਸਲਾਂ ਮੇਰੀਆਂ ਗੁਲਾਮ ਬਣ ਜਾਣਗੀਆਂ।